موسم دی گل کریے تاں اج موسم دے وچ کافی برسات ہوئی ہے۔ ایتھے بٹھنڈے تاں ہلکی جیہی برسات ہوئی ہے، پر پنجاب دے بہت سارے حصیاں چ جم کے برسات ہوئی ہے، گڑے ماری وی ہوئی ہے۔ لیاقت گڑگور ساڈے اک شاعر نیں، لکھدے نیں کہ بارش دے اُتے کہ بارش دی شم شم تے میں، رات ہنیری گم تے میں، ساری رات سیاپا کردے، دو اکھاں پُرنم تے میں، اک دوجے نوں ویکھ کے روندے، رک رک آؤندا دم تے میں۔ واہ واہ خوب گزار گئے آں، میرے وگڑے کم تے میں، اج وی تیری راہ پئے ویہندے، میرا رسدا چم تے میں، بارش دی شم شم تے میں، بارش دی شم شم تے میں۔